سامعین محترم، عزیز دوستوں، بزرگوں، قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر خطبہ سماعت فرمانے والی معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، حضرات محترم، رسم دنیا ہے کہ ہر بندہ اس بندے نو اپنے گھر آن دی دعوت دیندا ہے کہ جس بندے دے نال اس دا کوئی تعلق ہوئے، کوئی واسطہ ہوئے، کوئی پیار ہوئے، عقیدت ہوئے۔ کسے دشمن بندے نو کوئی بندہ اپنے گھر آن دی دعوت نہیں دیندا۔ اسی طرح اللہ پاک بھی اس بندے نو اپنے گھر دے اندر آن دی توفیق عطا فرماندے نے جس بندے دے نال اللہ پاک خیر دا، بھلائی دا ارادہ فرماندے نے۔ حضرات، اس وقت آسمان دا سورج ساڈے کولوں کئی ہزار کلومیٹر دور ہے۔ اب تو جو کہ موسم بدل چکیا ہے، لیکن اس کے باوجود اس سورج دی حدت، شدت اور سختی دا یہ عالم ہے کہ بندہ 5 منٹ بھی اس سورج دی سختی دے سامنے کھڑا نہیں ہو سکتا۔ ایک وقت آن والا ہے جدو یہی سورج 1 میل دے فاصلے تے ہوئے گا اور یہ زمین تانبا نما ہو جائے گی۔ سارے مرد عورتاں جسم تو ننگیاں، پیراں تو ننگے، سر تو ننگے میدان محشر دے اندر جمع ہون گے، اور میدان محشر دے اندر جدو جمع ہون گے، امام ابن سیرین رحمت اللہ علیہ فرماندے نے جدو بندہ میدان محشر دے اندر پہنچے گا تے جس جگہ تے اس بندے نے اپنے قدم رکھ دیتے، بس رکھ دیتے، قدم ہلان دی بھی اجازت نہیں ہوئے گی۔ تسی اندازہ کرو کہ آسمان دا سورج 1 میل دے فاصلے تے اے زمین تانبا نما، مرد اور عورتاں جسم تو ننگے، پیراں تو ننگے، سر تو ننگے، اور بامشکل 2 قدم رکھن دی جگہ ہوئے اور پھر بندہ قدم ہلا بھی نہ سکے، دسو اس جگہ تے کھڑا ہونا کتنا مشکل ہوئے گا۔ پھر ہر بندہ یہ خواہش کرے گا کہ کوئی سایہ مل جائے، کوئی سائبان مل جائے، لیکن ادو کوئی سایہ نہیں ہوئے گا صرف اللہ دے عرش دے سائے تو علاوہ۔ اور امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ اپنی کتاب کے اندر فرماندے نے کہ اللہ پاک اس وقت 70 قسم دے بندیاں نو اپنے عرش دا سایہ عطا فرمان گے۔ اور امام ابن حجر الاسقلانی رحمت اللہ علیہ اپنی کتاب فتح الباری کے اندر فرماندے نے کہ اللہ پاک 28 بندیاں نو اپنے عرش دا سایہ عطا فرمان گے۔ اور امیر المؤمنین فی الحدیث امام بخاری رحمت اللہ علیہ وہ اپنی کتاب صحیح البخاری کے اندر فرماندے نے کہ اللہ پاک 7 قسم دے بندیاں نو اپنے عرش دا سایہ عطا فرمان کے جدو کوئی سایہ نہیں ہوئے گا۔ اور ایک حدیث لے کے آئے نے، ذرا حدیث سماعت فرماؤ۔ اللہ پاک کو دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ پاک میں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے، عن ابی ہریرہ رضی اللہ تعالی عن النبی صلی اللہ علیہ وسلم قال 7 یظلهم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ، الامام عادل ورجل شاب نشأ فی عبادت اللہ۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماتے
فرماندے نے حضرت ابو ہریرہ بیان فرماندے نے محبوب پیغمبر دیاں سب تو زیادہ حدیثاں بیان کرنے والا صحابی محتاط اندازے دے مطابق 2210 حدیثاں بیان کرنے والے راوی حضرت ابو ہریرہ فرماندے نے اللہ دے محبوب پیغمبر نے فرمایا کل قیامت والے دن کوئی سایہ نہیں ہوئے گا اللہ پاک 7 قسم دے بندیاں نوں اپنے عرش دا سایہ عطا فرمان گے انہاں وچوں پہلے نمبر تے کیڑا بندہ ہے فرمایا امام عادل عدل کرنے والا بادشاہ عدل کرنے والا حکمران عدل کرنے والا پرائم منسٹر عدل کرنے والا وزیر اعظم تے خلیفہ عدل کرنے والا قاضی تے جج عدل کرنے والا پنڈ دا نمبردار تے وڈیرا ہے اللہ دے محبوب پیغمبر فرماندے نے اس بندے نو جڑا دنیا تے رہ کے عدل کردا رہیا اللہ پاک نو اپنے عرش دا سایہ عطا فرمان گے اور قرآن پاک دے اندر لفظ عدل دا استعمال 24 مرتبہ ہویا ہے پتہ کی لگیا کہ عدل 24 گھنٹے ہونا چاہیے اے نہیں کہ ظالم جناب جی عدالتاں کھلن 8 گھنٹے تے ظالم کھلے رہن 24 گھنٹے نہیں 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 عدل ہر وقت ہونا چاہیے ہر ٹائم ہونا چاہیے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے کول ایک بندہ آیا ایک کتاب ہے سیرت فاروق اعظم انہی اندر واقعہ موجود ہے ایک بندہ آیا امیر المومنین جی کوئی سانوں بھی انصاف ملے گا کہ نہیں ملے گا حضرت عمر فاروق فرماندے نے 10 ہویا کیے فرمان لگیا جی میں مدینے تو باہر ایک بستی ہے اس بستی دا رہن والا تے اس بستی دا جڑا وڈیرا ہے نمبردار ہے چودھری ہے اور تگڑا بندہ ہے تے میں ماڑا بندہ اور روزانہ آ کے میری بیوی نو تنگ کردا ہے روزانہ آ کے میری بیوی دی عزت تے ڈاکا ڈالنا چاہندا ہے تے میں ماڑا بندہ ماں تہاڈی عدالت دے اندر آیا مینوں انصاف لے کے دیو تے امیر المومنین فرماندے نے اج بھی وہ آئے گا کہ نہیں آئے گا فرمایا جی اج بھی آئے گا فرمایا پھر 3 کام کرنے نے ایک تے اپنی بیوی نو کہنا ہے گھر دے اندر روشنی نہ کرے دیوا نہ جلائے اور دوسرے نمبر تے وضو والا پانی رکھے اور تیسرے نمبر تے کھانا پکا کے رکھنا ہے یہ بندہ چلا گیا حضرت امیر المومنین جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ گئے فرمایا جی کتھے بندہ جی اندر بندہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اس طرح آواز لگائیے وہ آواز تجسس دے نال وہ بندہ حضرت امیر المومنین دی طرف آیا ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے اس طرح 1-2 بار کیتے نے وہ جناب جیوں دی گردن تن تو جدا کر دیتی ہے فرمایا روشنی کیتی جائے دیا جلایا جائے اور جناب جی وہ دیکھیا وے کہ بندہ دی گردن تن تو جدا ہوئے پئی ہے وضو والا پانی لے کے آؤ جی وضو فرمایا وے تے 2 رکعتاں ادا کیتیاں نے 2 رکعتاں پڑھیاں نے فرمایا جی کھانا لے کے آیا جائے کھانا تناول فرمایا ہے کھانا کھادا ہے یہ بندہ کہندا امیر المومنین جی ذرا مینوں 3 سوالاں دا جواب تے دیو نا تسی روشنی بند کرن دا کیوں کیا تسی لائٹ بند کرن دا کیوں کیا اور وضو والا پانی کیوں رکھوایا تے تسی کھانا کیوں پکوایا امیر المومنین فرماندے نے اور سوال کرنے والے سن لے جدوں میں تو میرے کول آیا سی تے میں روشنی اس وجہ تو بند کروائی سی کہ ہو سکتا ہے عمر دی فیملی دا کوئی بندہ عمر دی برادری دا کوئی بندہ ان دے اندر غرور آ گیا ہوئے ان دے اندر تکبر آ گیا ہوئے تے او جناب جی اس طرح دی جسارت کرے عمر ان دی گردن تن تو جدا کر دے عمر دے چہرے تے عمر دی نظر نہ پوے ان دے چہرے تے نظر
نظر نہ پوے عمر دا ہاتھ نہ کم جائے تے میں 2 نفل تاں پڑھے نے اللہ دا شکر ادا کیتا ہے کہ ہجے میری برادری دا بندہ کوئی ایڈا بغیرت نہیں ہویا ایڈا خبیث میری برادری دا بندہ کوئی نہیں ہویا تے میں کھانا تاں کھادا ہے جدوں دا تو میرے کول آیا سی اودوں دا میں اپنے پیٹ دے اندر ایک لقمہ بھی نہیں اتاریا میں اپنے دل نال فیصلہ کر لیا سی اودوں تک اپنے پیٹ اندر ایک لقمہ بھی نہیں اتارا گا جدوں تک تینوں انصاف نہیں دے دیاں گا اودوں تک عمر اودوں دا بھکھا ہی پھردا ہے فیصلہ کیتا سی کہ اودوں تک اپنے پیٹ اندر ایک لقمہ بھی نہیں اتاراں گا جدوں تک تینوں انصاف نہیں مل جائے گا یہ عمر ہے جن دی عدالت دے درجے نے محبوب پیغمبر نے اپنے سونے صحابی نو اللہ کو منگ کے لے آئے تے میں پیار تے محبت نال کیوں نہ کہہ دیا عمر حضور دی دعاواں دا جواب عمر نو آپ خود منگے یا جناب دین اسلام دے عروج تے شباب لئی رب دی پسند وی تے ابن خطاب عمر دے نام تو ڈرن کفر دیا کل ذاتاں عمر عمر ہے عمر عمر دیا کیا باتا عمر خطاب جو بولن لئی لب کھول دائے بن جاندہ قرآن عمر جو بول دائے بن ویندا قرآن عمر جو بول دائے کھول بخاری مسلم ترمذی مشکاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں اللہ اکبر اللہ الامام عادل پہلے نمبر تے عدل کرنے والا حکمران تے دوسرے نمبر تے وہ بندہ جنہوں اللہ پاک اپنے عرش دا سایہ عطا فرمان گے فرمایا وَرَجُلٌ شَابٌ نَشَأَ فِي عِبَادَةِ اللَّهِ ایسا نوجوان جنہوں نشہ لگا ہویا ہے کادا نشہ پنگ دا چرس دا جوے دا شراب کا نشہ لگ گیا نہیں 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 فرمایا وَرَجُلٌ شَابٌ نَشَأَ فِي عِبَادَةِ اللَّهِ ایسا بندہ جنہوں اللہ پاک دی عبادت دا نشہ لگیا ہویا ہے کدی ظہر پڑھدا پیا ہے کدی عصر پڑھدا پیا ہے تے کدی عشاء پڑھدا پیا ہے اللہ دے محبوب پیغمبر فرماندے نے ایسا نوجوان جڑا اپنی جوانی اللہ دی عبادت دے اندر گزار دے گا کل قیامت والے دن اللہ ایسے نوجوان اپنے عرش دا ٹھنڈا تے میٹھا سایہ عطا فرمان گے ایسا نوجوان جڑا اپنی جوانی اللہ دی عبادت دے اندر گزار دے اللہ اگے جھکن والے پریشان نہیں ہون گے اللہ اگے جھکن والے پریشان نہیں ہون گے اللہ اگے جھکن والے پریشان نہیں ہون گے عرش دے او سائے تھلے حشر نو کھلون گے وضو والا بدن ہو سی وضو والا بدن ہو سی نور نال رنگیا شیطان آکے لگ کے نہ جاویں سولی ٹنگیا تو 5 ویلے رب دی نماز پڑھ بندیا تو 5 ویلے رب دی نماز پڑھ بندیا صحیح وقت اتے جو نمازانی ادام دے صحیح وقت اتے جو نمازانی ادام دے اللہ تے رسول کو لو مرتبے او پام دے تو ہی پڑھ او تو ہی پڑھ رنگ جا محمد چ رنگیا ہو تو ہی پڑھ رنگ جا محمد چ رنگیا شیطان آکھے
لگ کے نہ جاوی سولی ٹنگیا تو پانچ ویلے رب دی نماز پڑھ بندیا اللہ اکبر اللہ دے محبوب پیغمبر فرماندے نے دوسرا او نوجوان جن دی جوانی اللہ دی عبادت دے اندر گزر گئی تے تیسرا او بندہ وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسْجِدِ ایسا بندہ جن دا دل اللہ دی مسجد نال لگیا ہویا ہے کدی مسجد دیاں ٹوڑیاں صاف پیا کردا ہے کدی مسجد دیاں صفا سدیاں پیا کردا ہے کدی مسجد دے دروازے سیدھے پیا جناب جی لگاندا ہے کدی مسجد دے اندر پنکھے پیا لگواندا ہے مسجد نال دا دل لگیا ہے ظہر دا انتظام ہے عصر دا انتظام ہے وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسْجِدِ ایسا بندہ جن دا دل اللہ دی مسجد نال لگیا ہے مسجد دی صفائی ستھرائی مسجد انتظام دے اندر او یارو دنیا تے آیا اتنا پیسہ کما لینے اتنا پیسہ کما لینے اسی کہنے ہون تے ساڈی اولاد عیش کرے گی اتنا پیسہ جمع کر لیا ہے ہون تے ساڈی اولاد عیش کرے گی وہ ساڈا کمایا ہوندا پیسہ ہے وہ ساڈی اولاد عیش نہیں کر دی بلکہ اس پیسے دن عیاشیاں کر دیے کڑیاں بڑھا کے گھراں دے اندر بیٹھکاں دے اندر اللہ معاف کرے انہاں دے نال غلط کاریاں کر دیے تو ہاڈا کمایا ہوندا پیسہ ہوندا ہے تے تسی قبر دے اندر پے ہوندے جے تہانوں تے چھتر پے رہے ہوندے نے نہ میرے بھائی کوئی ایسا کام کر جا تو مر جائیں تیری نیکی نہ مرے تو چلا جائیں تیری نیکی نہ جائے تو ختم ہو جائیں تیری نیکی ختم نہ ہوئے کوئی ایسا کام کر جا وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسْجِدِ مسجد دی صفائی ستھرائی مسجد انتظام دے اندر اپنا پیسہ لگا جا اے مسجد نبوی نا جڑی یہ پتہ ہے سب تو پہلے جگہ کنے خریدی ہے اللہ پاک تہانوں مکے لے جائے مدینے لے جائے اے اللہ سونیا میں جمعے دی کڑی دی اندر دعا کرنا جن نے مرد عورتاں بچے بوڑھے جوان آئے نے سارے انہوں اپنے سونے کان بیت اللہ دیاں زیارتاں نصیب فرما میں ایک چھوٹی جی دعا کر دیاں اللہ او دن چھتی آوے ہر مومن مدینے جاوے اللہ او دن چھتی آوے ہر مومن مکے جاوے تیرا مکہ شہر نرالا جتھے جمعہ کملی والا اللہ سب نو صدقے اوتھے اللہ سب نو صدقے اوتھے زم دے جام پلاوے اللہ او دن چھتی آوے ہر مومن مدینے جاوے مدینے دیاں سونیاں گلیاں جتھے لائیاں نبی جن تلیاں مدینے دیاں سونیاں گلیاں جتھے لائیاں نبی جن تلیاں جو سیاں ویکھن چلیاں اللہ خیر دے نال پہنچاوے اللہ اکبر اللہ اے مسجد نبوی اللہ تینوں مکے لے جائے مدینے لے جائے تے جدو تو مدینے جاویں مدینے دے پٹوار خانے دے اندر جاویں تے اوتھوں دے پٹواری نو ملے جا کے اونوں کہہ مینوں مسجد نبوی دی فرد کڈ کے دکھا او تینوں مسجد نبوی دی فرد کڈ کے دکھائے تے جا دیکھ اس فرد تے اج وی نام پیارے صدیق دا لکھیا ہویا ہے او یار کوئی نیکی انج دی کر تو چلا جاویں نیکی نہ جاوے کوئی انج دا کام کر تو چلا جاویں نیکی نہ جاوے تیرا او کام تینوں نیکیاں پہنچاندا رہے آ ایک پیار تے محبت ایک ہور گل سنا دیاں مدینے دے اندر مدینہ پاک دے اندر میٹھے پانی دا کنواں کوئی نہیں او کنواں حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے خرید کے مسلماناں واسطے وقف کر چھڑے آئے حالات بدلدے گئے حکومتاں بدلدیاں رہیاں لوگ آندے گئے زمانے آندے گئے اس کنویں تو پانی پیندے رہے ہن تازہ رپورٹ دے مطابق اس جگہ تے ایک شاندار عالیشان ہوٹل بنے آئے اس ہوٹل دی جنی کمائی ہوندی ہے وہ ایک بینک اکاؤنٹ دے اندر جمع کروائی جاندی ہے جا اج بھی اس بینک اکاؤنٹ دا نام میرے پیارے عثمان تے لکھیا ہے
یار کوئی اس طرح دی نیکی کر جا تو چلا جائے نیکی نہ جاوے، تو ختم ہو جائے نیکی نہ ختم ہوئے۔ وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسْجِدِ، ایسا بندہ جندا دل اللہ دے گھر دے نال لگیا ہے، اللہ دی مسجد نال لگیا ہے۔ تے چوتھا او بندہ وَرَجُلٌ تَحَابَّا فِي اللَّهِ وَرَجُلَانِ تَحَابَّا فِي اللَّهِ، ایسے دو بندے جڑے محبت کرتے ہیں آپس دے اندر صرف اللہ دی رضا دی خاطر، انہاں دا آپس اندر سلام لینا اللہ دی خوش کرنے واسطے، آپس دے اندر انہاں دا گلا ملنا اللہ دی رضا واسطے۔ آج تے ساڈا کام ہے نا، انہوں میں تاں بلانا وائے پیسے لائے، اندے نال میں سلام تاں کرنا وائے، پنڈ دا نمبردار چودھری تے وڈیرائے، اے ایم پی ایم این اے میرے اوکھے سوکھے ویلے کم آئے گا۔ او یار کوئی ایک یار اس طرح دا بھی بنایا ہے جن دے نال تیرا سلام اللہ دی رضا دی خاطر ہوئے، جن دے نال تیری دوستی اللہ دی رضا دی خاطر ہوئے۔ کوئی ایک یار انج دا بنا جن دے نال تیرا ملنا اللہ دی رضا دی خاطر ہوئے۔ آج میرا سلام مطلبی، میری جفی مطلبی، میرا جناب نوں گلے ملنا مطلبی، انہوں کھانا کھلانا مطلبی، کام ہوئے تے میں جناب دیوں دی عزت کراں گا، انہوں سلام کراں گا۔ او کام ہوئے تے نور محمد نہ ہوئے تے نورا، کام ہوئے تے نور محمد نہ ہوئے تے نورا۔ اسی نام اس کا نہیں لیندے، وہ جو کام ہوئے انہوں جناب دی بڑی عزت نال بلاواں گے، ان دا نام بھی سیدھا لواں گے، تے کام کو نہیں ان دا نام بھی سیدھا نہیں لواں گے۔ وہ کام ہوئے تے نور محمد نہ ہوئے تے نورا، کوئی نہیں سجن یار تے بیلی جد کم ہو جاندا پورا۔ اللہ دے محبوب پیغمبر فرما دے نے اللہ دی رضا دی خاطر آپس دے اندر پیار کرنا ہے، محبت کرنی ہے، دوستی کرنی ہے۔ صحیح مسلم دے اندر آندا ہے ایک بندہ اپنے بھائی نوں ہفتے بعد 10 دن بعد 15 دن بعد دوسری بستی دوسرے علاقے دے اندر ملن جایا کردا، تے ایک دفعہ جا رہے آئے، یہ مسلم شریف اندر روایت موجود ہے، اللہ پاک نے آسمانہ تو ایک فرشتہ انسانی شکل دے اندر اتار دیتا، رستے دے اندر ملے آئے، وہ میرے بھائی کدھر جا رہے ہیں، کی لین چلے آئے، وہ یار میرا ایک دوست میرا بیلی سجن یار وہ فلانے پنڈ دے اندر رہندا ہے، انہوں ملن جا رہے ہیں، تے فرشتہ کہندا ہے اندے نال کوئی کام ہے، کوئی روٹیاں دا لالچ ہے، کوئی کھان پین دا لالچ ہے، کوئی پیسے دا لالچ ہے، فرماندا ہے نہیں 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 میں تینوں اللہ دی رضا واسطے ملن جا رہے ہیں، اور میری روٹین ہے ہفتے بعد 10 دن بعد انہوں ملن جانا وا۔ اللہ پاک فرماندے نے اے میرے فرشتے انہوں اعلان کر دے، انہوں میرا پیغام دے دے جی میں تو اس بندے دے نال محبت کرنا ہے، اللہ پاک آسمانہ تے بیٹھا تیرے نال محبت کردا ہے۔ یار تو ایک یار تے انجتا بنا جن دے نال تیرا سلام ہوئے اللہ دی رضا دی خاطر، تیری محبت ہوئے اللہ دی رضا دی خاطر۔ اللہ دے محبوب پیغمبر فرمان دے نے چوتھا ہے وہ دو بندے جڑے آپس دے اندر سلام لیندے نے صرف اللہ دی رضا دی خاطر، دوستی اللہ دی رضا دی خاطر، ایسے دو بندیاں نوں اللہ پاک اپنے عرش دا سایہ عطا فرمان گے۔ اور پنجواں او بندہ وَرَجُلٌ دَعَتْ امْرَأَتُهُ ذَاتُ مَنْصَبٍ وَجَمَالٍ فَقَالَ إِنِّي أَخَافُ اللَّهَ، ایسا بندہ ایسا نوجوان کڑی سونی بھی بڑی ہے تے کڑی ذات اور منصب دے لحاظ نال بھی بڑے کر دیے، اے سونی بھی بڑی ہے تے بڑے کر دیے، اینوں برائی دی طرف دعوت دیندا ہے، تے ابو کہندا ہے انی اخاف اللہ، میں اللہ کولوں ڈرنا وا، میں اللہ کولوں خوف کھانا وا۔ اج نوجوان اے اپنے آپ نوں سونا کہندا ہے،
اندے کولوں محلے دیاں لڑکیاں جناب جی رستہ بدل کے لنگ جاندیاں نے، اے بھی نوجوان ہے، اے جوانی چڑھے آوے تے اپنے محلے دیاں لڑکیاں جناب جی رستہ بدل کے چلیاں جاندیاں نے۔ او یار تو بھی کوئی سونا ہے، آ تینوں میں ایک نوجوان دے نال ملاقات کراواں، تیرے اس بر صغیر دے اندروں خط گیا ہے عرب دے اندر جدوں خط پہنچے محمد بن قاسم 17 سال دا نوجوان ہے، جدوں خط پڑھے آئے ہے کوئی میری عزت بچان والا ہے، کوئی میری عزت دا رکھ والا، اے محمد بن قاسم 17 سال دی عمر ہے، کتھوں عرب وچوں چلیا تیرے اس بر صغیر دے اندر تے فرماندے او بہنا میں تیری عزت بچان واسطے آ رہا ہاں، او بہنا میں تیری عزت بچان واسطے آ رہا ہاں۔ تاریخ دان لکھدے نے، مورخین لکھدے نے جدوں رستے دے اندر سو جاندا تھکاوٹ ہو جاندی تے ستیاں نو دورے پہن لگ پیندے، اینی فکر ہے کتھوں چلے عرب دے اندر تیرے اس بر صغیر دے اندر ایک بہن دی عزت بچان واسطے اج محلے دے اندر نوجوان ہے، یہ جوانیاں چڑھے آئے تے جناب جی دے کول محلے دیاں لڑکیاں پریشان ہو گئیاں نے، یہ رستے بدل کے نکلن لگ پیاں نے۔ آ میں تینوں ایک سونے دے نال ملاقات کراواں، تو کوئی سونا ہے؟ اج تیرے جناب جی گلاں تے تھوڑی جی لالی آ گئی، تو کہنا میں سونا، تیرے بھون تھوڑا جہا سرخ ہوگا تو کہنا میں سونا۔ آ میں تینوں ایک سونے دے نال ملاقات کراواں، ایسا سونا جندہ اندر بھی سونا جندہ باہر بھی سونا تے بند کمرے دے اندر دو ہی ذاتاں، ایک پیارے یوسف نے تے دوسری زلیخا ہے، بند کمرے دے اندر دوویں ہی نے تے اے زلیخا عزیز مصر اے جناب جی فرماندی ہے ہائی تالک اے پیارے یوسف ذرا میرے والے تک، ہائی تالک اے یوسف میرا شباب تک، میری جوانی تک، میں تیار ہوئی تیرے واسطے، میں بننی سونی تیرے واسطے، ہائی تالک کہیں زلیخا یوسف تائی سانو پیار تہاڈا، یوسف کہیں زلیخا تائی سانو پیار اللہ دا، کہیں زلیخا یوسف تائی دند چمبے دیاں کلیاں، یوسف کہیں ہزاراں کلیاں مٹی دے وچ رلیاں۔ حضرت یوسف فرماندے نے او بی بی مینوں اللہ کولوں ڈر لگدا ہے، اے ساڈا یاری والا خانہ فل ہو گیا ہے، اس اسی دل کسے نو دے بیٹھے ہاں، اسی کسے دے ہو بیٹھے ہاں۔ فقال انی اخاف اللہ، حضرت یوسف فرماندے نے او بی بی مینوں اللہ کولوں ڈر لگدا ہے، میں دل کسے نو دے بیٹھا وا، میں کسے دا ہو بیٹھا وا۔ حضرت یوسف علیہ السلام نے فرمایا انی اخاف اللہ۔ اے ہندوستان دا جڑا دہلی نا، دہلی سید نذیر حسین محدث دہلوی رحمت اللہ علیہ، انہوں نے مدرسہ بنایا پرانے وقتاں دے اندر، تے پرانے وقتاں دے اندر مدرسے دے اندر بچے پڑھ دے نے تے طالب علم دا کھانا گھراں دے اندر لگ گیا، فلانا طالب علم فلاں گھر اندروں کھانا کھائے گا، فلانا طالب علم فلاں گھر اندروں کھانا کھائے گا، ان دا کھانا ادھروں آئے گا، تے ایک طالب علم دا کھانا لگے گا کسی اچھے گھر دے اندر، وڈے گھر دے اندر، یہ طالب علم ڈیلی جاندا ہے ادھروں کھانا کھا کے آندا ہے، تے اس گھر دی جیڑی عورت ہے وہ اس طالب علم تے جناب جی بے ایمان ہو گئی، ان دا ارادہ گندا ہو گیا، ذہن بدل گیا، اور روزانہ اینو تنگ کرے کہ میرے نال برائی کر، میرے نال جناب اس طرح دا غلط کم کر۔ اے طالب علم فرماندا ہے نا بی بی جس گھر دا نمک کھا لئیے اس گھر وچ نمک حرامیاں نہیں کریندیاں ہوندیاں۔ اے جناب جی اج اسی دوستاں یاراں دے نال انہاں دے گھر دے اندر ہی بیٹھ کے چاواں پی رہے ہاں، انہاں دے گھر دے اندر ہی کھانا کھا رہے ہاں، تے انہاں دی عزتاں تے ڈاکے ڈال رہے ہاں۔ اس طرح دیاں بندیاں نو کول نہ بٹھایا کر، اس ہے تے زانی
لیکن میرے نال بڑا چنگا ہے، یہ ہے تے فراڈیا لیکن میرے نال بڑا چنگا ہے۔ نہ میرے بھائی، جڑا اللہ نال مخلص نہیں ہو سکتا وہ تیرے نال کیویں مخلص ہوئے گا؟ نہ بٹھایا کر انج دے بندیاں نوں بیٹھاں دے اندر۔ اے طالب علم ہے، ایندا کھانا لگ گیا کسے گھر دے اندر، اور جنوں پریشان کرے کہ میرے نال اے کم کر، میرے نال جناب جی برا کم کر لے۔ اے طالب علم فرما دے نا بی بی، اس بی بی نے پھر دوسرا بار کھیلیا، اگر تم میرے نال غلط کام نہیں کریں گا تو پھر میں شور کر دیاں گی، رولا پا دیاں گی، پھر کدھر جائیں گا؟ اے طالب علم مجبور ہو گیا کہ ہون تے میری جان نہیں چھٹن لگی، تے فرمان لگیا اچھا مینوں واش روم جان دی اجازت دیتی جائے۔ واش روم جان دی اجازت، جا ٹھیک ہو گیا جا۔ اے طالب علم واش روم اندر گیا، پرانے وقتاں دے اندر واش روم بھی پرانے وقتاں دے کو اج طرح دا ماحول تھوڑا ہی، واش روم دے اندر گیا ہے تو تھوڑی جی غلادت چکیے تے اپنے جسم دے اوتے مل لئیے تے آ کے کہندے بی بی جو کرنا ہے کر لے۔ اے فرماندی ہے کہن لگی جا دفع ہو جا، تیرے کول تو بوان دیے کی کر کے آ گیا ہے۔ اے طالب علم فرماندا ہے او بی بی ہن میں ایڈا گندا نہیں جدوں تے نال زنا کر کے گندا ہو جانا سی، ہن میں ایڈا برا نہیں جدوں تے نال میں بدفعلی کر کے برا ہو جانا سی، ہن میرے کول انی بو نہیں آندی پئی جنی تیرے نو زنا کرن تو بعد میرے کول بو آنے سے۔ انہیں تکے مار کے طالب علم باہر کر چھڑے آئے۔ سردیاں دیاں ٹھٹھدیاں راتاں نے، سردیاں دیاں راتاں نے کوئی گیزر دا انتظام تے ہے نہیں، اس طالب علم نے ٹھنڈے پانی دے نال غسل کیتا ہے، نہائے نے، اور نہان تو بعد سردی دی وجہ تو اس طالب علم دی جناب دی وفات ہو گئی ہے، فوت ہو گیا ہے۔ ہن اینوں غسل دتا جا رہا ہے، اینوں کفن دتا جا رہا ہے، ان دے کفن دے وچوں انج خوشبوئاں آ رہی نے جویں کو اگربتیاں نال لے لے کے پھردا پیا ہے، ان دے جنازے وچوں انج خوشبوئاں آ رہی نے جویں کو بندہ اگربتیاں نال لے کے جا رہا ہے۔ مورخین لکھ دے نے جدوں ان دی قبر کھودی گئی ہے، جدوں قبر دی کھدائی کیتی گئی ہے تے قبر دی مٹی وچوں بھی اس طرح خوشبوئاں آ رہی نے جویں کستوری دیاں خوشبوئاں نے۔ تو پوچھے گا اس خوشبو دا نام کی ہے، تو پوچھے گا اس جناب دی خوشبو دا نام کی ہے؟ اس خوشبو دا نام ہے انی اخاف اللہ۔ اس خوشبو دا نام ہے انی اخاف اللہ۔ محبوب پیغمبر فرمان دینے او نوجوان جیڑا جنوں کوئی برائی دی طرف دعوت دے، بڑے حسن و جمال والی بڑے گھر دی عورت یگو کبھی انی اخاف اللہ، مینوں اللہ کو ڈر لگدا ہے۔ اللہ پاک ایسے بندے نوں بھی اپنے عرش دا سایہ عطا فرمان گے۔ تے چھٹا او بندہ ورجل تصدق بصدقۃ فاخفاها، چھواں او بندہ جڑا صدقہ کردا ہے، سجے ہاتھ دے نال صدقہ کیتا ہے تے اس کھبے نوں پتہ ہی نہیں چلیا، اینا چھپا کے صدقہ کردا ہے۔ آج ساڑھے معاشرے دے اندر کی ہے اے جناب جی اعلان کروا دیو غریبوں آ جاؤ، یتیموں آ جاؤ، فلان ڈیرے دیتے فلان نمبردار دے گھر دے اندر فلان جگہ تے راشن تقسیم ہو رہا ہے، انہوں پہلے 2 کلو دا گھیو دا جناب جی پیکٹ پکڑایا ہے، پھر اس بعد ان دی جناب جی تصویر کھینچی گئی ہے، ان دی غربت دا مذاق کیتا گیا ہے، ان دی غربت دا تماشا بنایا گیا ہے۔ میرے محبوب پیغمبر دا یہ طریقہ کار نہیں۔ اللہ دے محبوب پیغمبر غربت ختم کرنے واسطے آئے، ایک غریب ختم کر دینے، یہ جناب جی تصویریں لائیاں سوشل میڈیا تے سٹ دیتیاں، اس بعد انہوں پتہ چل گیا کہ میری عزت دا تماشا کیتا گیا ہے، میری غربت دا مذاق اڑایا گیا ہے۔ اللہ دے محبوب پیغمبر دے کول ایک بندہ آیا، اللہ دے نبی جی کوئی مینوں دیو، فرمایا نوجوان ہے کنی کو دیر مانگدا پھرے گا، یہ کنی کو دیر سوال کردا پھرے گا، اللہ دے نبی کراں کی؟ فرمایا کی کر سکنا ہے؟ فرمایا اللہ دے نبی جی میں لکڑاں دا کام کر سکنا۔ فرمایا دے واسطے کلہاڑے دا انتظام کیتا جائے، پیسے اکٹھے کیتے گئے، کلہاڑے دا انتظام کیتا گیا۔ فرمایا اے لے جا تے جنگلاں دے اندر لکڑیاں کٹ کے تے سیل کر بیچ اپنا روزگار چلا۔ کچھ دنوں تو بعد آیا، اللہ دے محبوب پیغمبر نوں فرماندا اے اللہ دے سونے نبی جی تسی تے میری غربت ہی ختم کر چھڈی ہے، اس طرح دا کر اپنے پیسے جمع کر، 1 لاکھ 2 لاکھ 4 لاکھ جیڑا تیرے کول ہے وہ دے کسے غریب نوں، انہوں روزگار چلا کے دے دی، ان دی غربت ہی ختم کر دے۔
لیکن اسی 2-4 کلو کے عہدہ پیکٹ دے کے 2 کلو چینی دے کے انہاں دی غربت دا تماشا بنانے نا محبوب پیغمبر فرماندے نے ایسا بندہ جڑا صدقہ کردا ہے تے انہاں صدقہ چھپا کے کردا ہے کہ دوسرے ہاتھ نو پتہ ہی نہیں چلیا، اللہ پاک ایسے بندے نو بھی اپنے عرش دا سایہ عطا فرمان گے۔ اے نہیں بھی صدقہ چھپا کے ہی کرنا چاہیے، صدقہ ظاہر بھی ہو سکتا ہے، دکھا کے بھی ہو سکتا ہے، لیکن انسان دی نیت خالص ہوئے، انسان دے دل دے اندر یہی ہوئے کہ یار میں صدقہ کر رہا ہوں، میں مسجد دے اندر ایک پنکھا لگوا رہا ہوں تے میں جناب جی اعلان کروا دیتا ہے یا مولوی صاحب کو کہہ دیتا ہے تے مینوں ویکھ کے کوئی ہور بھائی بھی لگوا دے گا، کوئی ہور صاحب بھی دے دے گا، کوئی مسجد دے اندر ٹوٹی لگوا دے گا، کوئی انتظام کر دے گا، مینوں دیکھ کے کسی ہور بھائی نوں بھی نیکی دی توفیق مل جائے گی۔ اس نہج دی بندہ صدقہ دکھا کے بھی کر سکتا ہے، ظاہراً بھی کر سکتا ہے، لیکن اس حدیث دی روح دے نال محبوب پیغمبر فرماندے نے جڑا بندہ صدقہ کردا ہے اللہ پاک انہوں کل قیامت والے دن اپنے عرش دا سایہ عطا فرمان گے۔ تے ستواں او بندہ جیڑا ورجل ذکر اللہ خالیا، ستواں او بندہ جیڑا تنہائی دے اندر اللہ پاک دا ذکر کردا ہے، اللہ پاک نو یاد کردا ہے، ففاضت عیناہ تے اللہ دا ذکر کردیاں اون دی اکھاں وچوں آنسو آ جاندے نے، اون دی اکھاں ڈل پیندیاں نے۔ اللہ پاک نو ایسے بندے دا ذکر اینا پسند ہے، اللہ پاک فرماندے نے اے جہنم دی اگ نو اے 7 سمندر بھی اے دے پانی تے ڈال دیتے جان، اے جہنم دی اگ نو ٹھنڈیاں نہیں کر سکدے، تیری جناب دی اکھ وچ نکلیا ایک قطرہ جہنم دی اگ نو بھی ٹھنڈیاں کر کے رکھ دے گا۔ کوئی ایسا کم کر یار، کوئی ایسا ذکر کر جس وجہ تو اللہ پاک تیرے تے راضی ہو جائے تے تینوں اللہ پاک تیرے واسطے آسانیاں فرما دے۔ اللہ کو منگیاں کر کلیاں ہو کے مسجد کسی کونے دے اندر بیٹھ کے اللہ دا ذکر کریا کر تے اللہ کو دعاواں کریا کر، معافیاں تے کلم اج پھر اللہ سونیا، معافیاں تے کلم اج پھر اللہ سونیا، گل اے پسند تینوں تیر اللہ سونیا، گل اے پسند تینوں چنگا یا مندہ آخر تیرا بندہ، چنگا یا مندہ آخر تیرا بندہ، آندے آندے ہوئی میتھوں، آندے آندے ہوئی میتھوں دیر اللہ سونیا، معافیاں دے کلم اج پھر اللہ سونیا۔ محبوب پیغمبر فرماندے نے ستواں او بندہ جڑا تنہائی دے اندر اللہ پاک دا ذکر کردا ہے تے اونیاں اکھیاں وچوں آنسو آ جاندے نے، کل قیامت والے دن اللہ پاک ایسے بندے نوں ہی اپنے عرش دا ٹھنڈا تے میٹھا سایہ عطا فرمان گے۔ اللہ کو دعا ہے کہ اللہ تعالیٰ سانو جو کوئی سنیا سنایا عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔